جنہاں دے سینے دے اندر اللہ دے نیک بندیاں دی محبت دا چراغ بڑھ جاندا ہے۔ تے اج تذکرہ خواجہ معین الدین دا کرنا ہے۔ کون خواجہ خواجگاں؟ خواجہ معین الدین چشتی اجمیری۔ اسی کہنے ہیں چراغ چشت شاہ اولیاء غریب نواز۔ پڑھ لو ذرا اگر پڑھ سکتے ہو، چراغ چشت شاہ اولیاء غریب نواز۔ چراغ چشت شاہ اولیاء غریب نواز، میرے حضور میرے پیشوا غریب نواز۔ جنہاں دی نگاہ ولایت نل 90 لاکھ نے کلمہ پڑھے، ذرا انہاں دا تذکرہ کر لو۔ دیوبندی عالم لکھ دے 7 لاکھ تے نگاہ پئی، انہاں دیاں زباناں تے کلمہ جاری ہو گیا، یعنی وہ 7ویں منزل، اسی تا 90 تک مننے ہاں۔ ذرا پڑھو اے بر صغیر انہاں دا ہی فیض ہے کہ مسلمان نظر آ رہے ہیں۔ ذرا سلام پیش کرو۔ چراغ چشت شاہ اولیاء غریب نواز، میرے حضور میرے پیشوا غریب نواز۔ بابا فرید دادا مرشد دا ذکر کر رہے ہیں، عالم بھی نے، صوفی بھی نے، حافظ قرآن بھی نے، واصل باللہ بھی نے، نجیب الطرفین سید نے، باپ والوں امام حسین دی اولاد، ماں والوں امام حسن دی اولاد۔ کرو نہ پھر سلام پہ۔ چراغ چشت شاہ اولیاء غریب، چراغ چشت شاہ اولیاء غریب نواز، میرے حضور میرے پیشوا غریب نواز۔ عطائے مصطفیٰ میرے خواجہ غریب نواز، عطائے مصطفیٰ، کیونکہ حضور نے حکم دیتا سی ہندوستان جا، مدینے تو بھیجیا سی آپ نو، آپ مدینے گئے زن۔ عطائے مصطفیٰ میرے خواجہ غریب نواز، معین امت مصطفیٰ غریب نواز، معین امت مصطفیٰ غریب نواز۔ چراغ چشت شاہ اولیاء غریب نواز، میرے حضور میرے پیشوا غریب نواز۔ پڑھو نظران لال مل کے۔ بھائی وسیم بسرا صاحب اور نعمان رضوی صاحب آئے، ایک ہی سوچن گے کہ بندے پڑھ دے ہی نہیں، ذرا کوشش کرو۔ چراغ چشت شاہ اولیاء غریب، چراغ چشت شاہ اولیاء غریب نواز، میرے حضور میرے پیشوا غریب۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری اللہ دے کامل ولی، محبوب بندے، رب دے مقبول بندے، عظمتاں اور شانہ رکھ دین۔ اللہ دی بارگاہ دے اندر مقام ہے، مرتبہ ناستیاں دا، زندگی دا ایک لمحہ اللہ دی یاد دے اندر گزاریا۔ کون خواجہ معین الدین چشتی اجمیری؟ نصب والا ہے، آپ دے والد گرامی دا نام حضرت سید غیاث الدین ہے، آپ دی والدہ دا نام حضرت بی بی نور بی بی ہے، امام حسن دی اولاد چونے، آپ دے والد گرامی امام حسین دی اولاد چونے، آپ نجیب الطرفین سید نے، 2 واسطیاں نل آپ دا سلسلہ مبارک نبی پاک دے نال جا کے مل دے۔
تے غوث اعظم رضی اللہ تعالی حضرت خواجہ معین الدین دے رشتے دے اندر ماموں لگ دین، یعنی اے بھی قریب دا ایک رشتہ ہے، تعلق ہے خواجہ صاحب دا غوث اعظم رضی اللہ تعالی دے نال بھی، اور ملاقات بھی ہے جو کتاباں دس دیاں کہ خواجہ صاحب دی ملاقات حضرت غوث پاک سرکار دے نال بھی ہوئی ہے۔ آپ دی عمر مبارک خواجہ صاحب دی 14 سال سی جدوں والد گرامی دا انتقال ہو گیا، آپ دی ابا جی دا وصال ہو گیا، اس وقت عمر مبارک 14 سال دے قریب سی، والد انتقال کر گئے۔ ابتدائی تعلیم آپ نے اپنے علاقے دے وچوں حاصل کی تھی۔ حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ نے جدوں والد گرامی دا انتقال ہویا، وراثت دے اندر ایک باغ ملے آپ نو جس دی آپ رکھوالی کریا کر دے جان، ایک چکی اور باغ ملے آؤ۔ حضرت خواجہ صاحب نو باغ دی رکھوالی کرنی، اللہ اللہ کرنی، نماز دی پابندی، 24 سال دے قریب جدوں عمر مبارک ہوئی سی، دینی علوم حاصل کر چکے جن، یعنی عالم بن چکے جن، اللہ دے کامل ولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری جنہاں نو غریب نواز کیا جاندا ہے، ایک دن باغ دے اندر موجود نے کہ آپ تشریف فرما نے، باغ دے اندر جلوہ فروز نے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری، اس دور دے بہت بڑے اللہ دے کامل بزرگ حضرت ابراہیم کندوری رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف لے کے آئے۔ جس وقت حضرت ابراہیم آپ دے باغ دے اندر آئے، آپ کے بیٹے آپ اولیاء عظام بزرگانل بڑی محبت فرمایا کر دے جن، آپ نے انگور اور پانی بزرگان دی خدمت دے اندر پیش کیتا۔ بابا جی دا دل ٹھر گیا، بابا جی نے اپنی بغل دے وچوں ایک سکی روٹی دا ٹکڑا نکالیا، فرمایا لے معین الدین کھا لے۔ بزرگ چلے گئے، خواجہ صاحب کہندے نے جدوں میں او لقمہ چبایا جڑا اللہ دے ولی نے مینوں دتا سی، فرماندے نے میرے لون لون دے اندر اللہ دے عشق دا جاں گزی ہو گیا ہے، لون لون تازہ ہو گیا ہے، نور ایمان نال منور ہو گیا ہے۔ منور پہلے بھی سن، سید بھی نے، عالم بھی نے، لیکن اللہ دے ولی دے نال نسبت ہوئی، اللہ دے ولی دی انج کہہ لو دعا نکل گئی، رب دے ولی دا دتا یا ٹکڑا جدوں چبایا دل دے اندر نور ایمان نال دل پہلے ہی منور سی، لیکن لون لون دے اندر اللہ دی یاد آ گئی ہے، رب دی محبت آ گئی ہے، ہن باغ چنگا نہیں لگدا۔ آپ جڑے باغ دے آمدنی دے 2 حصے کریا کر دے سی، ایک حصہ دکھی تے غریب لوگاں دے اندر تقسیم کرنا، دوسرا حصہ آپ جڑا باغ دی آمدن دا دوسرا حصہ آیا کردا سی، دوسرا حصہ آپ ماں دی خدمت دے اندر پیش کریا کر دے دن۔ ہر ولی نے ماں باپ دا ادب کیتا ہے، احترام کیتا ہے، وہ بھی کوئی بندہ جڑا ماں باپ دا ادب نہ کرے، حیا نہ کرے، ولی ہونا تا دور دی گل ہے، ماں باپ دا گستاخ مومن بھی نہیں، ایمان والا بھی نہیں، جڑا ماں نو گالاں کڈے، باپ دا گریبان پکڑے۔ دیکھو اللہ دے ولی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری 2 حصے کر دیں اپنی آمدن دے، ایک حصہ ماں دی خدمت دے اندر پیش کر دیں، دوسرا حصہ آپ دکھیاں تے غریباں دے اندر تقسیم کر دیں۔ آج چند مرلیاں دے پیچھے باپ نو گالاں کڈیاں جان، ماں نو گالاں کڈیاں جان، باپ دا گریبان پکڑیا جائے، کیا فائدہ ایسی اولاد دا جنوں باپ دے نال گل کرن دا ہی پتہ نہ ہوئے، باپ دے نال گفتگو کرنے دے انداز نو ملحوظ ہی نہ رکھے۔ ایسے بندیاں نو توبہ کرنی چاہیے۔ حضور دا فرمان ہے 3 مرتبہ قسم چکے ارشاد فرمایا، اللہ دی قسم بندہ ایمان والا نہیں، اللہ دی قسم بندہ ایمان والا نہیں، رب دی قسم بندہ ایمان والا نہیں، جس دا ہمسایا دے کولوں تنگ ہے، نبی پاک فرمان دے پھر فیصلہ تسی کرو، اگر ہمسایا تنگ ہوئے تے بندہ ایمان والا نہیں، جدی سکی
मां ओदे कोलों तंग है, जिहदा बाप ओदे कोलों तंग है, जिहदे भैन भेरा ओदे कोलों तंग ने, जिहदियां बेटियां ओदे शर तो तंग ने, जिहदी बीवी ओदे शर तो तंग है, ओ भुलेखे दे अंदर ना मारिया जाए। ए दीन इस्लाम है। इंसान तां एक पासे रह गए, इत्थे कुत्तियां दे हकूक भी दसे जांदे। हजूर दा फरमान है, फरमाया फाशा औरत ने कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया, अल्लाह दी रहमत दा दरिया जो सिंचाया, अल्लाह ने सारे गुनाह माफ फरमा दिते ने। फाशा औरत दे सारे गुनाह माफ फरमा दिते। कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया, एक फाशा औरत ने कुत्ते दे बच्चे नूं पानी पिलाया, अल्लाह दी रहमत दा दरिया जोश दे अंदर आया, अल्लाह ने सारे गुनाह माफ फरमा दिते। ये दीन मुस्तफा है। इत्थे इंसान ता एक पासे रह गए, जानवरां दे हकूक भी ने। मां बाप दी ताजमत ही बड़ी बुलंद है, मां बाप दा ते शान ही बड़ा ज्यादा बुलंद है। ख्वाजा साहब मां दी खिदमत करया करदे सन, बाग दी आमदन दा एक हिस्सा अपनी वालिदा दी खिदमत दे अंदर पेश करना। हुण अल्लाह दा ज़ौक़ है, रब दी मोहब्बत है, शौक है, इश्क इलाही है। इजाजत लई आप निकले राहे हक दी तलाश दे अंदर, क्योंकि शेख कामिल दे हत्थां दे अंदर हाथ देआं बगदाद दे अंदर पहुंचे। हजरत जुनैद बगदादी दी मस्जिद दे अंदर हजरत ख्वाजा उस्मान हारूनी रहमतुल्लाहि ताला अलैह दी खिदमत दे अंदर बाबा फरीद है, दादा मुर्शद है, हजरत ख्वाजा मोइनुद्दीन, आप हजरत ख्वाजा उस्मान हारूनी दी बारगाह हाजिर होए बैत होने वास्ते। तो उदों अल्लाह दे वली जड़े वो मस्जिदां च मिलिया करते सन। इकबाल गोगिश साहब हजरत जुनैद बगदादी वाली मस्जिद है, तो उस मस्जिद दे विच हजरत ख्वाजा उस्मान हारूनी तशरीफ फरमा ने। पहले रब दे वली कित्थे लभ्या करते सन? मस्जिदां दे अंदर, वो मस्जिदां नूं आबाद करते सन। ये हुण आ गए जेड़े कहंदे कि तरीकत दी लैन और है, साडी लैन और है। ते लैन तो इन्हां दी वाकई होर होनी है जो सूटे मारने मसीते बह के तो बंदा सिगटा नहीं ना पी सकता, हाल हाल करनी है, सूटे मारने ने, भंग पीनी है, चरस पीनी है। ये काम तो मस्जिद च नहीं होंदे। मस्जिद च या अल्लाह दा कुरान पढ़िया जाता है या रसूलुल्लाह दा फरमान पढ़िया जाता है। मोहब्बत नाल कहो सुभान अल्लाह। मस्जिद दा बाबा जी इसहाक साहब अल्लाह दा कुरान पढ़िया जाता है या अल्लाह रसूल दा जिक्र किया जाता है। ये भंग बूटी चरस पीण वालियां नाल साडा कोई वास्ता नहीं। ऐ ने साडे अकाबर बुजुर्ग जिन्हां अल्लाह दे घरां नूं आबाद कीता, जिन्हां अल्लाह दे घर मसाजिद नूं, ए औलिया चिश्त अंदर बहुत बड़ा नाम है। बाबा फरीद दा जिहड़ा दादा मुर्शद है कोई आम हस्ती है? ए बर्रे सगीर पाको हिंद जिहड़ी इस्लाम दी शम्मा रोशन नजर आ रही है, ये अल्लाह दियां इन्हां वलियां दा ही फैजान है। अल्लामा अशरफ अली थानवी ये बात अपनी किताब विच लिख देन, कहंदे ने एक हस्ती ऐसी है जिहड़ी दुनिया तो ते चले गई है, वो ख्वाजा मोइनुद्दीन है, लेकिन आज भी हिंदुस्तान ते हुकूमत उन्हां दी है। यानी इतना तगड़ा आलिम दूसरी जमात दा ये जुमले लिखण ते मजबूर है। वो हस्ती जदों बैत होण लई पहुंचे मस्जिद दे अंदर, उन्हां दे मुर्शद जिन्हां दे हाथ ते बैत होना है ख्वाजा उस्मान हारूनी, आप दी जो निगाह पई अगे कामिल वली है जिहड़ा हजरत ख्वाजा मोइनुद्दीन दा मुर्शद है, ओदी शान दा कौन अंदाजा ला सकता है? चेहरे अल देख के फरमाया मोइनुद्दीन 2 रकात नफल पढ़, सूरत बकरा पढ़, सुबहान अल्लाह दा विरद इन्नी दफा करते फिर मेरे कोल आ। देखो बैत करन लगे, कौन है? सैयद भी है, आलिम भी है। 2 रकात नफल पढ़ाए, सूरत बकरा पढ़ाई, अल्लाह का जिक्र करवाया, उन फिर आए फरमाया 12,000 वारी कुल हुवल्लाह शरीफ भी पढ़ और तिलावत कर। 12,000 वारी कुल हुवल्लाह पढ़ी, फिर फरमाया दिन और रात मजीद इबादत के अंदर गुजार, मजीद अल्लाह अल्लाह कर।
ہوں مزید اللہ اللہ کروان تو بعد نا ہوں ہاتھ پکڑ کے بیعت کیتا. بیعت کرنے تو بعد فرمایا ذرا آسمان ال نگاہ کر. جدو آسمان ال نگاہ چکی فرمایا دس حضور نگاہ عرش تک چلے گئی ہے. حضور 18,000 جہان نظر آ رہے ہیں. فرمایا زمین ال نظر کر. حضور تحت الثری تک جا رہی ہے. پھر حضرت خواجہ عثمان ارونی فرمایا مولا معین الدین نو قبول کر لے. غیب چوں آواز آندی اسی معین الدین نو قبول کر لیا ہے. اے نے اللہ دے بندے پہلے کی کروایا؟ نفل پڑھایا، قرآن پڑھایا، سورت بقرہ پڑھائی، 12,000 واری قل اللہ پڑھائی. آج کل جڑے حالات نے آستانیاں دی اللہ دی پناہ ہے، ایمان دی حفاظت دی دعا منگنی چاہیے. تھوڑے لوگ رہ گئے جڑے قرآن حدیث نماز دا درس دیندے ہیں. زیادہ پیر تے ایندے نے جنہاں دی اپنی اصلاح ہون والی ہے. انہاں نے مریداں دی کی اصلاح کرنی ہے؟ ادھا کلو سرما اکھاں چ پا کے زنانیاں چ بہ کے ہانگرے مارے. اللہ دا ولی نہیں، رب دا ولی وہی ہے جڑا مسجد نو آباد بھی کردا ہے، مسجد وچ بہ کے رب دا ذکر بھی کردا ہے. آن والے مرید نو کہندا ہے پتر پہلے اللہ دے گھر جا تے رب دی عبادت کر. یہ اصل بیعت دا مقصد یہ ہے، مفہوم ہی اصل یہ ہے کہ نفس دی اصلاح ہے. مرشد آپ دے اوپر بیعت ہو گئے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ ہن بیعت ہو کے مرشد دی خدمت دے اندر نے. مرشد نے فرمایا معین الدین حج عمرے دی سعادت لی چلیے. اللہ دے گھر مکہ مکرمہ آئے، عمرہ کیتا. بعد اندر کعبے دے سامنے کھلو کے پھر خواجہ صاحب لی آپ دے مرشد نے دعا کی تھی. ہن ایتھے سلام کرنے تو بعد بیت اللہ طواف کرنے تو بعد روضہ رسول دا سفر شروع کیتا ہے. حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضری پیش کرنے واسطے، حاضر ہونے واسطے اللہ دے گھر دا سفر شروع کر دیتا ہے. حضرت خواجہ معین الدین چشتی اجمیری بھی اپنے مرشد کریم دے نال نہیں. اللہ مال دے دولت دے بندہ مدینے نہ جائے، او دے تو وڈا بخیل بندہ کائنات اندر کوئی نہیں. اس لیے اسی کہنے ہیں چل چلیے مدینے نو ساواں دا پتہ کوئی نہیں. چل چلیے مدینے نو ساواں دا پتہ کوئی نہیں. پڑھو نظراں نال مل کے چل چلیے مدینے نو. یا اللہ جڑا محبت نال پڑھے میرے لیے بے شک نہ پڑھے ہو، جڑا محبت نال پڑھے انہوں ایسے سال مدینے دی حاضری نصیب کر دے. قبولیت دا پتہ نہیں ہوندا. چل چلیے مدینے نو ساواں کوئی نہیں. چل چلیے مدینے نو ساواں دا پتہ کوئی نہیں. بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں. بن تکیا حبیبانو جیون دا مزہ کوئی نہیں. طیبہ دیاں باغاں دے پر کیف نظارے نے. طیبہ دی ہوا ورگی دنیا تے ہوا کوئی نہیں. طیبہ دی ہوا ورگی دنیا تے زور نال پڑھ لو. طیبہ دی ہوا ورگی دنیا تے، طیبہ دی ہوا ورگی دنیا تے. ابو بکر عمر عثمان حیدر تمہیں واری جان. ہے بھلی بھلی دنیا پر اے نہ جیا کوئی نہیں. ہے بھلی بھلی دنیا. خواجہ صاحب روضہ رسول تے آئے اپنے مرشد گرامی نل حضور دی بارگاہ دے اندر سلام پیش کیتا ہے. مدینے دے اندر ٹھہر گئے. ایک دن خواب دے اندر حضور دی زیارت ہوئی. نبی پاک خواب اندر آئے. فرمایا معین الدین جی آقا حکم ہوئے. فرمایا معین الدین ہندوستان چلا جا، ہندوستان چلا جاؤ. حضور نے حکم فرمایا. اس لیے آپ نو کیا جاندا ہے عطائے رسول، نبی پاک دی عطا، عطائے مصطفیٰ. خواجہ معین الدین چشتی اجمیری
حضور نے مدینیوں حکم ارشاد فرمایا خواجہ صاحب نے ہن مدینہ الرسول تو سفر شروع فرما دیتا ہے بغداد پہنچے بغداد دے اندر آئے 7 بندے بغداد دے اندر ایسے سی جڑے 6 مہینیاں تو بعد ایک لقمہ کھایا کر دے سی آگ نو خدا مندے سی آگ پرست سن مجوسی سی 6 مہینیاں تو بعد انہاں 7 نے ایک لقمہ کھانا لوگ بڑے متاثر سی کہ بڑے کرنی والے اے بڑے پہنچے ہوئے 6 مہینیاں بعد ایک لقمہ کھان دین اے بڑے کیونکہ لوگاں کو معیار نہیں ہے لوگ پرکھ نہیں سکتے اے بات ذہن نشین کر لو دین اسلام دے اندر اگر کسی نو پرکھنا ہوئے کوئی کسوٹی ہے وہ اے ہے نبی پاک نے ارشاد فرمایا ہے کسی کالے نو گورے دے اوپر کسی گولے نو کارے دے اوپر کسی عربی نو کسی اجمی تے کوئی فوقیت نہیں کوئی برتری نہیں دین اسلام دے اندر مرتبہ او رکھدا ہے جڑا رب ذوالجلال کولوں ڈرن والا ہے ایک کوئی کسوٹی ہے پرکھیا شریعت دے ترازو وچ جائے گا کیا اللہ کولوں ڈرن والا ہے اے نسلاں برادریاں قبیلے اے دنیا دے بنائے ہوئے کائنات کی کوئی نسب ہے جڑا آلہ ہے کوئی امام الانبیاء دا نسب ہے اے حضور دا خاندان ہے باقی برادریاں قبیلے دھڑے دین اسلام میں کوئی مرتبہ کوئی اہمیت نہیں رکھ دے کوئی امیر ہے کوئی غریب ہے کوئی شاہ ہے کوئی گدا ہے اللہ دی بارگاہ وچ مقام ہو رکھدا ہے جیدا تقوی زیادہ ہے جیڑا اللہ کولوں ڈرنے والا ہے فتح مکہ دا موقع ہے مکے دے بڑے بڑے سردار مشرک حرم دی زمین دے اوپر موجود نے سرکار نے فرمایا بلال کعبے دی چھت تے کھلو جا آزان دے دے بلال حبشی کون نے نہ قریشی نہ ہاشمی نہ عربی حبشہ تو آئے حضور دے غلام نے کالے رنگ دے بازار موٹے موٹے ہونٹ نے لیکن منظر کیے بیت اللہ دی چھت ہے بلال دے قدم لے فرمایا بلال کعبے دی چھت تے کھلو کی اذان دے حضرت بلال کو اذان دلا کے فتح مکہ دے موقع دے اوپر حضور نے امت نو پیغام دیتا ہے کہ دین اسلام دے اندر نسلہ تے برادریاں کوئی اہمیت نہیں رکھ دیاں دین مصطفیٰ دے اندر رنگ نہیں دیکھے جاندے ایتھے دل ویکھے جاندے نے تقوی دیکھے آ جاندہ ہے کیونکہ ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دی بارگاہ چ عزت والا او ہے جڑا رب ذوالجلال دے کولوں ڈرنے والا ہے حضور نے دسیا ہے کہ بلال دے قدم نے کعبے دی چھت ہے بلال اذان دیندے پے مشرکاں کیا کاش اج تو پہلے اسی مر جاندے اے دن سانو ویکھنا نصیب نہ ہوندا کہ ایک حبشی کعبے دی چھت تے چڑھیا آیا ہے مکے دے مشرک کدوں کسے نو کعبے دی چھت تے چڑھن دیندے سن عام بندے نو کدوں کعبے دے نیڑے آن دیندے سن حضور نے سارے معاملات ختم کر دیتے فرمایا دین مصطفیٰ ایتھے رنگ نسل نہیں دیکھی جاندی ایتھے دل ویکھے جاندے نے خواجہ معین الدین چشتی اجمیری کیونکہ میں دس رہا کہ بندے پرکھ دے نہیں پرکھن لی کسوٹی یہی ہے کہ ویکھیا جائے گا نمازی ہے جیڑا پیر نمازی نہیں او دی بیعت جائز ہی نہیں ہے جاؤ دنیا دے کسی عالم کو فتویٰ لے لو جیڑا پیر قرآن دا تارک ہے شراب پیوے بانگ پیوے چرس پیوے مریداں نو پلائے او دی بیعت حرام ہے او دی بیعت ہون دی کوئی ضرورت نہیں ایسے بندے دی صحبت تیرے ایمان نو ضائع کر دے گی او دی صحبت ہی جب ہے جنہوں ویکھیاں اللہ دے اللہ دا رسول یاد آ جائے بندے نہیں پرکھ رہے میں اپنی اکھی منظر دیکھو کہ ایک بندہ فیصلہ آباد نولٹی پول دے قریب ہوندا سی اور نہ نماز پڑھنی نہ اللہ کوئی او دے تو ظاہر ایسی چیزاں دا صدور نہیں سی نظر ہی نہیں سن آندیاں گالاں کڑدا ہوندا سی تے بندیاں دا ہجوم لگا او گالاں دا مطلب بندے بنا لیندے سی گالاں تو او مفہوم کڈنا بھی یعنی آ گال کڈ دیتی اج کام ہو جانا ساڈا گالاں او کڈدا سی اگوں بھئی اے تا دین مصطفیٰ نہیں ہے اے تا حضور دا دین نہیں ہے ایسے انہر ساڑھا واسطہ نہیں ہے کو بندے نو معافی ہے شریعت دی کیڑا بندہ جنہوں رات دا پتہ نہ ہوئے
جنوں دن دا پتہ نہ ہوئے، جنوں نوٹ دی پہچان ہے نا بھی آ 50 والا تے آ 500 والا ہے، انہوں مجذوب نہ سمجھ لیو۔ جیڑا بندہ نوٹ دی پہچان رکھدا ہے، جیڑا نوٹ نو پہچاندا ہے، اس نو مجذوب نہ سمجھ لیو، وہ مجذوب نہیں ہے۔ مجذوب وہی ہے جڑا تردا تے تری جاندا 10 کلومیٹر 20 کلومیٹر، پتہ ہی نہیں، کپڑیاں دا نہیں پتہ، کھان پین دا نہیں پتہ، او دا حساب کوئی نہیں۔ جڑا کپڑے ٹائم نال پاوے تے لنگر دی ساری پہچان ہوئے تے جی یہ مجذوب ہے، یہ چنگا مجذوب ہے جڑا 3 تھالیاں چولاں دیاں کھا جاندا ہے تے صبح و شام 3 روٹیاں نو گیڑا دیندا ہے تے نوٹ دی جنوں پہچان ہے وہ مجذوب ہے۔ مجذوب وہی نے جنہاں نو اپنی خبر ہی نہیں، حال ہی نہیں۔ میں دیکھے نے ایسے ایسے سیدھے بندے مجذوب نے جنہاں نو تسی تکا لا لو پیسے پھڑدے ہی نہیں، جنہ مرضی ٹل لا لو تے انہوں نے پرواہ ہی نہیں، انہوں نے نزدیک پیسہ ایک کاغذ ہے، وہ مجذوب ہے۔ جنہوں پہچان ہوئے جوڑ جوڑ رکھے تے جی دا بینک بیلنس بھی ہوئے انہوں بندہ کوئی مجذوب کہے۔ پراڈو گڈی تو اترے جی یہ مجذوب ہے، جی یہ بھی ایک طبقہ ہے۔ صوفیاء دا یہ کوئی طبقہ نہیں، صوفیاء ہوئی نے جنہاں نے نگاہ کر کے پٹکی ہوئی امت نو سیدھی راہ تے لایا ہے۔ اللہ دیاں گھراں مسجدہ نو آباد کیتا ہے۔ این صوفی بزرگ سید وارث شاہ کہندے نے وارث شاہ سدائی جیوں دے نے، وارث شاہ سدائی جیوں دے نے، جنہاں کیتیاں نیک کمائیاں نیک کمائی کیے، نماز پڑھنا، قرآن پڑھنا، درود پڑھنا، اللہ اللہ کرنی، حسن اخلاق چنگا کردار ہوئے، وارث شاہ او سزائی جیوں دینے، جنہاں کیتیاں نیک کمائیاں نے، وارث شاہ محبوب نو تدوں پائیے جدوں اپنا آپ گوائیے تے، وارث شاہ نماز دا فرض وڈا، کسے پیر دے بیت یا نماز دی معافی نہیں۔ بیت تے نماز زمین اور آسمان دا فرق ہے، بیت ہونا ایک پاسے، بیت ہونا فرض نہیں، نماز فرض ہے۔ وارث شاہ نماز دا فرض وڈا، سرو لا دیو دل برا واسطہ اللہ دے مقبول بندے نماز پنجگانہ دی پابندی دے نال وقت گزار دین۔ ان خواجہ صاحب اس علاقے دے اندر آئے، جس علاقے دے اندر وہ 7 بندے جڑے 6 مہینیاں تو بعد ایک ایک لقمہ کھان دین تے لوگ انہاں دے معتقد نے مانی نے آگ نو خدا من دین۔ خواجہ صاحب جدوں آئے آپ دی نگاہ انہاں تے پئی، انہاں خواجہ صاحب ال ویکھیا، انہاں دے رنگ پھکے پے گئے، پیلے رنگ پے گئے، پریشان ہو گئے کہ ایک ہی بن گیا ہے۔ خواجہ معین الدین چشتی اجمیری دا جاہو جلال حسن و جمال دے کے کمبن لگے۔ خواجہ صاحب فرمایا تانوں شرم نہیں آندی، تسی آگ دی پوجا کر دیو، آگ نو خدا منی بیٹھے ہو۔ کہندے ہیں اسی اس لیے آگ نو خدا مننے ہو کہ اے سانو ساڑے نہ، اے ساڈا حیا کرے۔ اگر تیرا خدا معین الدین سچا ہے تے تو آگ دے اندر داخل ہو، اگر آگ نے تینوں نہ جلایا اسی تیرے خدا نو من لانگے۔ خواجہ صاحب اگئی جلال اندر جن اپنی پیرا چو نلین اتارے، جتی لا کے آگ دے اندر سڑ دیتی۔ فرمایا معین الدین تا ایک پاسے ہے، ساڑیاں تے جتیاں دا بھی حیا آگ کر دی ہے۔ معین الدین تا ایک پاسے، ساڑیاں تے جتیاں دا بھی حیا اے آگ کر دیئے۔
غیب چوں آواز آندی ہے معین الدین اے ساڈا بندہ ہے، ساڈے بندے دی جتی نو آگ جلا جائے، اے کس طرح ہو سکتا ہے؟ انہاں سارے جدوں یہ منظر دیکھیا کہ جتی بھی نہیں جلی، غیب چوں آواز بھی بلند ہوئی ہے، قدمہ جا کے گر گئے، ستہ نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے تے وقت دے ولی بھی بن گئے۔ یہ اللہ دے ولی دی نگاہ اتھوں چلے سبز وار دے علاقے دے اندر آئے، یادگار نامی اے اجمیر آن تو پہلے پہلے دیاں گلن، سبز وار دا علاقہ آیا، اتھے ایک یادگار نامی بندہ حاکم سی، یہ اصحاب پیمبر دا دشمن سی، جدے سینے دے اندر اصحاب پیمبر دا بک سی، نام اگر کسے دا ابو بکر عمر عثمان دیکھ دا سی انہاں تے سختی کریا کردہ سی۔ خواجہ صاحب دے تلاب تے آکے بہ گئے، او دے خادم آکے کہنے بابا اٹھے تو چلا جا، او بڑا سخت آندہ پیئے کتے تو انہوں سزا نہ دے دے، او بڑا ظالم ہے، بڑا سخت ہے۔ خواجہ صاحب اپنے ذکر اندر مصروف نے، قرآن دی تلاوت دی اندر مصروف نے، یہ جملے کتاب اندر نے کہ آپ نے قریب قرآن پاک رکھی آئے، او دی تلاوت کر دے پہل اللہ دے ذکر دے اندر مصروف نے۔ اے در یادگار نامی حاکم جدوں سبزوار علاقے دا آیا، او دی نگاہ حضرت خواجہ معین الدین دے چہرے تے پئی، خشی پہ گئی، زمین تے گر گیا، بڑی دیر تو بعد ہوش آئی، سارا کچھ سمجھ چکی آجی، کہندہ حضرت معاف کر دیو، فرمایا معاف تا تینوں کیتا ہے، توبہ کر لے، نبی دے ہر غلام دا حیا کرنا شروع کر دے۔ یہ توبہ کروائی خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ دی زندگی بڑی آلائے، آپ نے 90 لاکھ رو کلمہ پڑھایا، آپ دی نگاہ ولایت دے اندر اتنا اثر سی، جدر نگاہ اٹھتی سی لوگاں دے بنجر دل اللہ دے ذکر دے نال آباد ہو جایا کر دے زن۔ یہ عظمت ہے خواجہ صاحب دے قول سننا، اور ایک بات دی وضاحت کر کے بات ختم کر دے ہوں۔ خواجہ صاحب فرمان دے جیڑا بندہ کسرت دے نال قسماں کھاندا ہے وہ اپنے گھر نو ویران کر دیندا ہے، جھوٹیاں قسماں کھان والا کسرت دے نال گل گل تے قسم نہیں چکنی چاہیے، تے جیڑا بار بار قسماں چکدا ہے اپنے گھر نو ویران کردا ہے، او دے رزق دے وچوں اللہ برکت ختم کر دیندا ہے۔ بابا فرید دا دادا مرشد اللہ دا کامل ولی حافظ قرآن خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ فرمان دین اللہ دے رزق دے وچوں برکت ختم کر دیندا ہے۔ جیڑا بندہ کسرت دے نال جھوٹیاں قسماں کھاندا ہے، فرمایا جیڑا بندہ وضو کر کے ساندا ہے اللہ دے فرشتے او دی حفاظت بھی کر دین اور اللہ دے فرشتے او دے گواہ بھی بن جاندے۔ فرمایا نماز ایک راز ہے، جدوں بندہ نماز پڑھدا ہے وہ اپنے پروردگار دے نال گلاں کردا ہے، راز ہے، نماز ایک راز ہے۔ اے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ عنہ آپ دا فرمان عالی شان ہے، اللہ دے ولی نے کہندے نے نماز ایک راز ہے، فرمایا اللہ دے دوست دے اندر 3 خوبیاں آ جاندیاں، جڑا بندہ اللہ دا دوست بن جاندا ہے رب دا مقبول ہو جاندا ہے، اللہ دا منظور ہو جاندا ہے، او دے اندر 3 خوبیاں آ جاندیاں۔ سب تو پہلی خوبی یہ ہے او سخاوت دریا دی طرح کردا ہے، او دا رزق اللہ دی راہ دے اندر لگدا ہے، دریا دی طرح اس دی سخاوت ہوندی ہے۔ دوسری خوبی اللہ دے دوست دے اندر خواجہ معین الدین فرمان دین اے آ جاندی ہے کہ او دی شفقت سورج دی طرح ہوندی ہے، جویں سورج دی روشنی ساریاں دی اوپر پیندی ہے، اسی طرح فرمان دین او دی شفقت ساریاں لئی ہوندی ہے۔ جڑا بندہ اللہ دا دوست بن جاندا ہے، تیسرے نمبر تے فرمایا جدوں بندہ اللہ دا دوست بن جاندا ہے رب دا منظور اور مقبول ہو جاندا ہے، او دی تواضع یعنی عاجزی انکساری او دے اندر زمین دی طرح آ جاندی ہے، جویں زمین دا بچھونا بچھی آیا ہے، زمین عاجز ہے اپنی جگہ تے اسی طرح قائم ہے، کھڑی ہوئی ہے، عاجزی ہے زمین دے اندر۔ اس طرح اللہ دا بندہ جدوں رب دا دوست بن جاندا ہے او دے اندر عاجزی آ جاندی ہے، اخلاص آ جاندا ہے، للہیت او دے دل دے اندر آ جاندی
جاندی ہے جدو بندہ اللہ دا دوست بن جاندا ہے رب دا مقبول بن جاندا ہے یہ خواجہ صاحب دے فرامین نے یہ عظمت ہے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ دی آپ دی سیرت دے کئی پہلو جدھر بھی جایا جائے وہ ایک طویل موضوع ہے خواجہ صاحب اجے تا اجمیر نہیں پہنچے یہ اجمیر دا تذکرہ کریے وہ ایک طویل ذکر ہے بات جڑی کرنی مقصود ہے حضرت خواجہ صاحب خواجہ معین الدین چشتی اجمیری رضی اللہ تعالیٰ دے متعلق سوشل میڈیا دے اوپر آپ دا ایک رسالہ ہے جڑا آپ دی طرف منسوب ہے وہ دا نام ہے فوائد السالکین ایک رسالہ ہے جڑا حضرت خواجہ معین الدین اے ہشت بہشت ہے ایک کتاب ہے جڑی کہ 8 جنتا اس تو مراد یعنی 8 کتاباں اس ایک کتاب دے اندر 8 کتاباں تو ان 8 کتاباں کی کتاب ہے جدا نام ہے فوائد السالکین اس ایک کتاب دی ایک عبارت نو متنازع بنا کے ایک مرزا پلمبر جیلم دا بیمان پٹری اترے آیا وہ کہندا جی خواجہ معین الدین چشتی اجمیری انہاں کول بندہ آیا بیعت ہون لئی تو انہوں نے کیا پڑھ لا الہ الا اللہ چشتی رسول اللہ یہ انہوں دا خجی عقیدہ ہے تسی مسجد بیٹھے ہو آج تک کسی نے کیا بھی یہ کلمہ پڑھو کسی کتاب تسی عقائد دی کسی کتاب پڑھیا ہوئے کسی مولوی درس دیتا ہوئے خطبے نماز تو بعد جمعے دے موقع تے بھی ہے ساڑھا کلمہ ہے یہ سوال ہی پیدا نہیں ہوندہ اور سیدی اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالیٰ علیہ فرمان نے جڑا کسی غیر نبی دا کلمہ پڑھائے جڑا کسی غیر نبی دا کلمہ پڑھائے حضور خاتم النبیین نے حضور تو بات تا تصوری نہیں کہ کسی اور نبی دا بھی پڑھیا جائے جڑا کسی غیر نبی دا کلمہ پڑھائے وہ بندہ دارہ اسلام تو خارج ہو جاتا ہے یہ ساڑھا عقیدہ ہے یہ ساڑھا ایمان ہے یہ ساڑھے بنیادی عقائد اچھنٹ اور یہ بھی سیدی اعلیٰ حضرت لکھ دیں فرمان نے کہ یہ جڑیاں اولیاء اللہ دیاں کتاباں نے انہاں دی متعلق تصدیق نہیں ہے اور نہ لے کے فرمایا فوائد السالکین کہ یہ انہاں بزرگاں دیاں ایک کتاباں انہاں دی طرف منسوب کر دیتیاں گئیاں انہاں کتاباں دی کوئی اہمیت نہیں نہ مدرسیاں پڑھائیاں جاندیاں نہ انہاں دی بات کوئی دلیل ہے نہ کوئی اہمیت رکھ دی صرف اس بات نو دلیل بنا کے خواجہ خواجگاں حضرت خواجہ معین الدین یا اولیاء چشت پر تبرہ کیتا جائے ولیاں دی توہین کیتی جائے ایک کھلی جہالت ہے اسی کہنے ہیں جڑا بندہ ایسا کلمہ پڑھائے وہ دارہ اسلام تو خارج ہے اور ایک کتابہ انہاں بزرگاں دی طرف منسوب نے انہاں لکھیاں نہیں نہ لکھن دا حکم دیتا ہے نہ انہاں نے کتابہ لکھیاں اس واسطے نہ ولیاں دی خدمات نو بھولیا نہ جائے اے بر صغیر پاک و ہند دے اندر اگر مسلمان نظر آ رہے نے سارا اللہ دیاں ولیاں دا ہی فیضان ہے اے اولیاء اللہ دا ہی فیضان ہے ایسی بات جڑی اللہ دے قرآن نل اور حدیث نل ٹکرا جائے تصوف دی کسی کتاب دے اندر بھی ہوئے وہ قابل قبول نہیں ہے یہ منشور ہے جڑی اے اسلام اے بات ذہن نشین رکھنا جڑی گل اللہ دے قرآن نال ٹکرا جائے رسول اللہ دے فرمان نال ٹکرا جائے دنیا دے بڑے تو بڑے مفتی اور قاضی دی بات ہوئے بڑے تو بڑے صوفی دی گل ہوئے یہ ساڑھا عقیدہ ایمان ہے جڑی بات اللہ دے قرآن نال ٹکرا جائے رسول اللہ دے فرمان نال ٹکرا جائے اسی اس گل نو چھوڑ دیاں گے گل یا رب دے قرآن دی مننا گے یا رسول اللہ دے فرمان دی مننا گے انہاں چیزاں نو بنیاد بنا کے اصل لوگ اپنی نمبر بازی چاہتے ہیں انہاں نو جاندہ کوئی نہیں جدو خواجہ معین الدین دا نام آئے گا بندے توجہ کرنگے جدو بابا فرید دا نام آئے گا داتا صاحب دا نام آئے گا پھر بندے توجہ کر لینگے انہاں دا نام لکھ کے چڑھانگے خود انہاں نو جاندہ کوئی نہیں سی انہاں ہستیاں تے تبرہ کر کر وہ معروف ہو گئے خود مشہور ہونا چاہتے ہیں ورنہ انہاں ہستیاں دی سیرت پڑھو انہاں دی زندگی دا ایک لمحہ اللہ دی یاد دے اندر اللہ دی خوف دے اندر گزرے ہے اللہ تعالیٰ سانو صحیح مانے چنہ ہستیاں